اوہ دم سرمایہ اے زندگی دا، جیہڑا کسے دے درد وچ دم آوے۔ اوہ دم سرمایہ اے زندگی دا، جیہڑا کسے دے درد وچ دم آوے۔ لازماً ہے رب دا شکر کرنا، بھاویں خوشی آوے، بھاویں غم آوے۔ لازماً ہے رب دا شکر کرنا، بھاویں خوشی آوے، بھاویں غم آوے۔ تے اوس خودی دا بہت مقام اچا۔ اک خودی ہوندی اے خودداری آلی، اک خودی ہوندی اے تکبر آلی، لیکن ایتھے خودداری آلی خودی نوں اوہناں بیان کیتا اے۔ فرماندے نیں کہ اوہ دم سرمایہ اے زندگی دا، جیہڑا کسے دے درد وچ دم آوے۔ لازماً ہے رب دا شکر کرنا، بھاویں خوشی آوے، بھاویں غم آوے۔ اوس خودی دا بہت مقام اچا، اوہ جس خودی دے وچ نہ خم آوے۔ اوہ کسے نال وگاڑ نہ توں اے ساغر، خبرے کل کیہڑا تیرے کم آوے۔ تو فرماندے نیں کہ میم مست ہویا دولت دم اتے۔ پیر فضل شاہ نویں کوٹ آلے فرماندے نیں کہ میم مست ہویا دولت دم اتے، اوہ پیارے دم نالوں پیارے دم تینوں۔ تے دولت دو لت مار کے نس جاسی، اتے دم وی دے جاؤ دم تینوں۔ ایہہ جو دم تیرا ہمدم رہوے ہر دم، اوہ بھیت نہیں دیندا اک دم تینوں۔ فضل شاہ، جدوں دم رم ویسی، گھروں ہی کڈھ دیسن ہمدم تینوں۔ تو اپنا اپنا انداز اے، ہر کسے نے، بزرگاں نے کلام لکھے۔ اور میرے دو شعر تہاڈے دوستاں دی نذر، کیونکہ میں وی کوئی تھوڑی جیہیاں لیکاں ماری دیاں ادب دے وچ، اک اللہ پاک نے عطا کیتا اے کلام، تو تہاڈے سامنے اک شعر۔ وارث شاہ رحمت اللہ علیہ نے ویسے تے جیہڑا سراپا ہیر لکھ چھڑیا، دنیا دا کوئی وی شاعر جیہڑا اے نا، اوہ قاصر ہیگا۔ لیکن چونکہ ہر کوئی اپنے اپنے انداز نال لکھدا اے، تے اس واسطے تہاڈے دوستاں دی نذر پہلے وارث شاہ رحمت اللہ علیہ دا شعر۔ اوہناں نے ایہدے اندر اپنے محبوب دی تعریف کیتی اے تے لیکن صرف اکھاں دی کیتی، چاراں لائناں چ۔ اس توں بعد اگلا شعر میرا ہوئے گا، اوہ تہاڈے دوستاں دی نذر کراں گا، کیونکہ بزرگاں کولوں ہی راہ ملدے نیں۔ تے اوسے تھیوری اتے بعد چ میرا اک شعر اپنا۔ وارث شاہ رحمت اللہ علیہ نے فرمایا کہ دو نین تیرے، نیناں توں باہر نہیں جانا، دو نین تیرے خونریز، خنجر تھیں تیز، قیامت خیز، ظلم انگیز، بریز بریز، شمس تبریز جیہے پکاردے۔ ایہہ مست سدا خمار رہون بیمار، ہوون دو چار، موہن سنسار، ویکھن ہک وار، پکڑ تلوار مویاں نوں مار دے۔ کہے تیرے دو نین ممولے ہین، سدا بے چین تے دابو لین، وچھوڑا سہن، رلن وچ بار دے۔ او چک پردہ منہ تھیں لاہ، اے وارث شاہ، درس دی چاہ، کھلوتے راہ، کرن نگاہ بھکھے دیدار دے۔ سبحان اللہ۔ تو اسے لہر بحر دے اندر اک میرا اپنا شعر، چونکہ قدرتی عمل اے کہ میرا نام وی وارث اے، تخلص وی وارث ہی اے، تے اوہ ایہہ نہ کہنا کہ شاید ہر کسے دا شعر چرا کے لیاندا، لیکن اللہ پاک نے مینوں وی عطا کیتا سی۔ لکھیا سی کہ میرے محبوب، میرے محبوب، کیتا معیوب تیرے اسلوب، نہ پھول عیوب، مینوں مطلوب، کیتی خوب، وانگ یعقوب ہویا بیزار میں۔ تیری اک گل نے لائی کھل، نہ ہویا ول میرا ایہہ جھل، بنی بن بل، نہ لگا پھل، ہویا بیکار میں۔ تیرا دھیان کرے نقصان، میں وانگ نادان، تیتھوں قربان، تیرا فرمان میرا ایمان، میں وچ طوفان، ہویا لاچار میں۔ تے تیرے بول، تیرے بول، نہ جس دا مول، نہ ماریں جھول، توں پورا تول، نہ وارث ڈول، جے سجن کول، ہویا گلنار میں۔ لو جی، دائم اقبال دائم ساڈا بہت وڈا پنجابی دا شاعر اے، جنہاں نے شاہ نامہ کرب و بلا لکھ کے پنجابی دے اندر قلم توڑ دتی اے۔ 1953 توں لے کے اج تک دوسرا مائی دا لال کوئی نہیں جمیا جیہنے شاہ نامہ کرب و بلا ایڈا چنگا لکھیا ہوئے دائم توں۔ دائم اقبال دائم نے وی قصہ ہیر رانجھا لکھیا۔ اوہدے اخیر تے جا کے چار شعر ایسے لہر بہر دے اندر لکھے، لیکن دو شعر تہاڈے دوستاں دی نذر کر کے تے میں اجازت چاہواں گا، بندے بڑے ہی پڑھن والے نیں۔ تے فرماندے نیں کہ بزبانِ ہیر، فرماندے نیں کہ بھلے مند چنگ، صلح تے جنگ، بھلے مند چنگ، صلح تے جنگ، لگے نیں جھنگ، خدا دے رنگ، مدد دا سنگ، درویش ملنگ، ملاون انگ، جو شمع پتنگ، سراں دیاں بازیاں، ہے باجھوں چاک، کلیجہ چاک۔ واہ بھئی واہ۔ ہے باجھوں چاک، کلیجہ چاک، عشق بے باک، پاوے سر خاک، سڑی پوشاک، باہیں افلاک، مٹی ناپاک، پھراں غمناک، سٹاں جھل تازیاں، رنجیٹھا دور، اکھیں دا نور، نظر منظور، حضور حضور، ہوئیاں مجبور، ساڑے کئی طور، پریم نمازیاں، ماہی دے نال ساں مالا مال، ہنال سیال، میں ہیر سیال، بیلے وچ مال، چراغ جمال، دائم وچ جال، گئیاں پروازیاں۔ لو جی، آخری شعر۔ فرماندے نیں کہ میں کملی ہیر، میں کملی ہیر، دکھی دلگیر، کلیجے تیر۔ ویکھو دائم کتھوں آ رہیا۔ میں کملی ہیر، کلیجے تیر، گلے زنجیر، اکھیں تھی نیر، اسیر اسیر، فقیر فقیر، رنجیٹھے یار دی، پھراں بے چین، نہ دساں بھین، میں ہے ساں عین، پر ہوئی غین، وچارے نین، کریندے وین، رون دن رین، بھکھی دیدار دی، میں پی کے سم، پئی پرنم، غماں تے غم، الم الم، سکایا چم، میں کیہڑے کم، گیا ہمدم، لباں تے دم، میں کوکاں ماردی، دائم اقبال، جمال وحال، گیا اے لال، لمبے بال، میں ہیر سیال، کسے نہ کار دی۔ واہ بھئی واہ، بڑی مہربانی۔